کون ہے دیوالی دے غلاموں جنت سجائی جا رہی نامکانہ دی عرص سجایا جا رہا حورا سجایا جا رہی ملائکہ کہنے لگے جبریل قیامت آن والی ہے جبریل علیہ السلام کہنے لگے قیامت نہیں آ رہی رب دا یار آ رہا ہے ملائکہ کہنے لگے تو سو کنی دیر لی کملی والے آ رہے جبریل علیہ السلام کہنے لگے لیلن ایک رات لئی آ رہے ایک رات تے گل مکیے ایک رات واسطے کملی والے آ رہے آسمانہ تے ملائکہ عرض کی دی اللہ عمر گزر گئی ہے تیرے یار نو ویکھن نو ترس گیا ربا جے یار آ رہی ایک رات تے گل مکا لیا اللہ فرمایا ملائکہ حیران نہ آئیو راتاں کنے بنائیاں نے عرض کی دی اللہ راتاں بھی تسا بنائیاں نے فرمایا دن کنے بنائے نے یا اللہ تسی بنائے نے فرمایا رات کون لے کے آؤں دے عرض کی دی یا اللہ رات تسی لے کے آؤں دے فرمایا دن کون چاڑ دے ربا تسی چاڑ دے فرمایا ایک رات تیرا دیو جو یا مسدرہ ٹاپ لین دیو رات ایڈی لمبی بناواں گا نہ رات مکن دیواں گا نہ یار جان دیواں ایڈی لمبی رات ہوئے گی نہ رات مکے گی نہ یار جاوے گا طہا دی شان والیا عرشات جان والیا والیا طہا دی شان والیا عرشات اچھا بھئی یہ مہینے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معراج شریف دا ہے اسی چونکہ سنی ہاں اسی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی معراج شریف دا ذکر گاج واج کے کرنے ہاں تے جے این چوپ رہے تے غیر تے پہلو ہی غالب نے تے اسی غیران نو سیر چڑھا نہیں دینا اسی حضور دے معراج دا ذکر یہ نہیں کرنا ہے کہ غیر سن کے پرا پرا رہن انہوں نے پتہ لگے اے سنیاں دا ویڑا تے واسدیاں دا ویڑا ہے تے پھر سونے طریقے نہ میرے نال پڑھو طہا دی شان والیا عرشات جان والیا والیا طہا دی شان والیا عرشات شان تیری بلے بلے رب بھی درود کلے بیریاں دے پیراں تھلے چادراں وچھان والیا عرشات جان والیا والیا طہا دی شان والیا عرشات کڈا سونا نام تیرا اچائے مقام تیرا سچائے کلام تیرا آیتاں سنان والیا عرشات جان والیا والیا طہا دی شان والیا عرشات سارے پڑھو طہا دی شان والیا عرشات اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکت ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محتشم بزرگوں دوستو ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ جمعۃ المبارک دا بابرکت اجتماع جس دے اندر بندے فقیر بھی حاضر ہے آپ ابا بھی حاضر ہو رجب شریف دا
مہینہ جاری و ساری ہے جے انج کہہ لواں مصطفیٰ کریم دی معراج دا مہینہ جاری ہے. اگلا جمعہ بالکل معراج شریف دے قریب ہے. تو میں آج ہی معراج شریف دا ذکر خیر تواڈے نال کرنا چاہ رہا ہاں. وجہ ہے کہ آج جمعہ ہے، کل ہفتہ ہے، پرسوں اتوار ہے، پیر شریف نوں میں عمرہ شریف تے چلے جانا ہے. تو میرے بعد بھی احباب نے انجی محبت نہ آیا کرنا ہے. مسجد بھری ہویا کرے، ساؤنڈ بھی لگے گا، کیمرے بھی لگن گے. اور حضرت علامہ مولانا عبد الرحمن نقشبندی صاحب اے تانوں واز بھی کریا کرن گے جمعے تے. انہاں بھی واز ایک جمعہ غالباً اس دن آنا ہے جس دن انہاں دی برات ہے. اگلا جمعہ ہی میری انہاں نال گل ہوئی، میں کہا تساں جمعہ پڑھاونا ہے تے تہاڈی برات بھی ہے. کہن لگے برات بعد وچ جمعہ پہلے. تے اے ہین بیدیاں روڈ پٹھا چوک تے انہاں دی رہائش ہے تے اوتھوں انہاں چل کے آنا ہے تے تسی محبت دا اظہار کرنا ہے. سارے سنگیاں نے انجی تشریف لیاونی ہے. آج جو تشریف لے آئیں تو بالکل بھی شکایت دا موقع نہیں ملنا چاہیے، کیونکہ مینوں تواڈے تے بڑے فخر نے، تواڈے تے میرے مان نے، محلہ رحمت پورا تے گرد و نواح تو آن والے دوست احباب تے انجی جیڑا بھی میرے بعد علماء تشریف لیا، علماء ساڈے سر دا تاج نے، اسی علماء دا حیا کرنے ہاں. تے اسی الحمدللہ سنی ہاں تے سنی دی سادہ دی تعریف ہے بے ادب ہوئے تے سنی نہیں ہوندا، سنی ہوئے تے بے ادب نہیں ہوندا. اسی سارے دا ادب حیا کرنے ہاں تے انشاءاللہ تساں انجی محبت نہ تشریف لے آیا کرنی ہے تے جمعہ اتھے ہی ادا کریا کرنا ہے. اللہ کریم حامی و ناصر ہوئے. تو میں بلا تخیر بات میں شروع کراں. قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ پڑھی. خالق کائنات نے ارشاد فرمایا سبحان الذی اسرا، پاک او ذات جنہیں سیر کرائی، بے عبد ہی اپنے بندے خاص نو، لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی، رات دے تھوڑے جے حصے دے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زمینی معراج ہے. معراج علی رات اللہ کریم نے حبیب پاک صلی اللہ علیہ وسلم دے ہر وصف نو معراج کرائی. مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اے میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے جسم مبارک دی معراج ہے. مسجد اقصی تو لے کے سدرۃ المنتہا تک اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نورانیت دی معراج ہے. اور سدرۃ المنتہا تو لے کے عرش اولا تک اے میرے نبی دی حقیقت دی معراج ہے. ہر وصف نو اللہ کریم نے معراج علی رات معراج کرایا تے 1400 سال گزر گئے. آج تک لوگ حیران نے، پریشان نے. ویکھو نا جی نبی پاک علیہ السلام لا مکانہ تے گئے کنج، آئے کنج، رات تھوڑے جے سے چینا سفر کیتا کیویں؟ معراج میرے آقا دا معجزہ ہے. معراج کیے میرے نبی دا. علماء تے صوفیاء فرماتے نے قرآن شریف تو بعد جڑا سب تو بڑا معجزہ ہے نا میرے نبی دا وہ معراج ہے. تے 1400 سال گزر گئے. کئی دنداں تھلے انگلاں لے کے، کئی کنا چنگلا مار آندے نے. ویکھو نا جی گئے کنج تے آئے کنج. ایمانداری نہ دسو معراج میرے نبی دا ایک معجزہ ہے. 1400 سالاں دے اندر جیدہ ایک معجزہ سمجھ وچ نہیں آیا وہ پورا محمد سمجھ وچ کیویں آ سکدا ہے؟ این مولوی پھیتے لے کے نبی پاک علیہ السلام دیا شانہ ناپن بہ جاندے ہیں. آ ہے تے آ نہیں، آ ہے تے آ نہیں. میں کہا مت ماری گئی ہے تیری، تینوں اجے تک معراج سمجھ نہیں آ رہی. پھیتا لے کے مصطفیٰ دیا شانہ ناپنے ڈوب کے نہیں مردا. تینوں معراج دا پتہ نہیں، تینوں مصطفیٰ دی ذات دا پتہ کیویں لگ سکدا ہے؟ تے جدوں معراج دی گل کیتی اور میں سبحان الذی اسرا، پاک او ذات جن نے، او بولو تے نہیں، سفر نہیں سیر. سفر تے سیر وچ بھی فرق ہے. مثال دے طور تے کسی بندے ملتان جانا ہوئے تو راتی پتہ لگے نا سویرے ملتان جانا. ذہنی طور تے وہ راتی تھک گیا ہے، وہ ساری رات سوچتا رہے گا ملتان جانا ہے، ملتان جانا ہے، ملتان جانا ہے. وہ ذہنی طور تے نا رات ہی تھک جائے گا کیونکہ انہیں سفر کرنا ہے. تے جے سفر کر کے واپس آ جائے تو یار دے کام ہوتا ہے. پتہ لگے نا میرا یار تھکے آیا تو یار باؤں پھڑ کے آندا چلو سیر کریے. یعنی سفر کریے تے بندہ تھک جاندہ ہے، سیر کریے تے تھکیواں بولو، سیر کریے تے تھکیواں. انہیں لا مکانہ دا سفر ہے لیکن اللہ سفر نہیں فرمایا. فرمایا سبحان اللہ دی اسرا، سیر تے آ رہے ہیں. کتے آ رہے ہیں؟ سیر تے. سفر کیوں نہیں؟
علماء کہندے نے کہ سفر دے احکام ہیں بندہ 92 کلومیٹر سفر کرے نا او دے واسطے شریعت دے احکام بدل جاندے ہیں. یعنی ظہر دے 4 فرض نے مسافر کنیا پڑے گا, عصر دے 4 نے مسافر کنیا پڑے گا, عشاء دے 4 نے مسافر کنیا پڑے گا, کیونکہ مسافر ہے او دے واسطے احکام بدل گئے. لیکن جدو آئی نا معراج دی رات فرمایا مسافر نہیں سیر تے آ رہا ہے. یا اللہ مسافر کیوں نہیں آ کے فرمایا مسافر وہ ہوندا ہے جڑا اپنا پنڈ چھڈ کے دوجے دے پنڈ جائے, اپنا شہر چھڈ کے دوجے دے شہر جائے. میرا یار مسافر تے نہیں, میرا یار سیر تے آیا. کیوں؟ اے بھی محمد دا دیس ہے, او بھی محمد دا دیس ہے. اے بھی دیس یار دا ہے, او بھی دیس یار دا ہے. اللہ کریم نے یا معراج والی رات ایسی سیر کرائی. واہ کملی والے میں تیری سیر تو بھی صدقے جاواں, کتھوں شروع ہو کے کتھوں مک دیئے. اجے تک لوگ حیران نے, یہ سیر ہوئی کیویں؟ ایک عاشق رسول نے جواب دیتا. سبحان اللہ بولو تو سناواں بھائی. تے آج ہی بول کے کہندا سی معراج ایک راز محبتاں دا نہیں کسے دی سمجھ وچ آن والا. صدیہ طالب تے گیا مطلوب ہے سی, تے جبرائیل سی سد لے جان والا. تے بعد آنکھ دے بنا دروازیاں تو کیویں گیا او عرشات جان والا. ابر عقل نو یہ تھے دخل کیے, جانے جان والا یا لے جان والا. عقل نہیں ماندی, میں کہ تیری عقل میں چلے جو پاواں دفع دوں. نہیں ماندی یہ کہتے ٹکرا مار. اب ایک سنی جڑے منی بیٹھے نے اللہ نو پتہ معجزے دی تعریف کی ہے. معجزہ ہوندا ہی ہوگا جڑا عقل دے سمجھ چاوے ہی نا. جے تو 4 دہاڑے گیا ہوندا کسے کو بہ کے پڑھیا ہوندا تے تیری عقل مان جاندی. پر عقل او دی مردی ہے جنوں عقل ہوے. سمجھ آ رہی کوئی نہ؟ عقل تے او دی بن لینا جنوں عقل تے جڑا عقلوں پیدل ہوئے. نہیں ماندی تے قسماں دا سر کھاؤ. معجزے دی تعریف ہی اے وے جڑا عقل تے سمجھ وچ نہ آوے. تے معراج میرے نبی دا معجزہ ہے. جانے جان والا یا لے جان والا. ہن کرائی کیوں؟ توجہ رکھو. نبی پاک صلی اللہ علیہ وسلم امت دے گناہ ویکھے. وادی تے جا کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے سامنے نبی پاک دی ساری امت پیش کیتی گئی. وچ ماں تے تسی بھی آئے, گناہگار سیاکار بدعمال. جدو میرے آقا نے امت دے گناہ ویکھے نا, سرکار گھر تشریف لے آئے, چادر لئی تے لیٹ گئے. نیند نہیں آ رہی. یا اللہ امت گناہگار ہے, سیاکار ہے, بدعمال ہے, گناہاں دیاں پنڈا سر تے. یا اللہ میری امت دا کی بنے گا؟ امت دا غم لے کے نبی پاک لیٹ گئے. تے آج بھی کوئی بندہ دکھی ہوئے نا تے یار جا کے یار نو کہندا چل دکھی نہ ہو, چل سیر کریے. او دکھی چل سیر کریے, تیرے دکھ دور ہو جان. کیوں دکھی ہونا ہے, کیوں پریشان ہونا ہے؟ کسے دا یار بھی دکھی تے پریشان ہوئے تے یار کہندا چل سیر کرائیے. اونج طالب دکھی ہوئے تے مطلوب کلو ویکھیا, عاشق دکھی ہوئے تے معشوق کلو ویکھیا, محب دکھی ہوئے تے محبوب کلو ویکھیا. تے جنوں بنا کے رب آ کے سونیا تیرے ورگا بنایا ہی نہیں. میرے نبی امت دا غم لے کے لیٹ گئے. اللہ فرمائے جبریل یا اللہ حکم ہوئے. کون ہے دیوانی دے غلاموں میرے آقا لیٹ گئے. امت گناہگار ہے, امت سیاکار ہے. عرض کیتی یا اللہ جدو قیامت دا دیاڑا آوے گا میرے گناہگار امت دا کی بنے گا؟ تیرے تے میرے نبی امت دا غم لے کے لیٹ گئے, نیند نہیں آ رہی. اللہ فرمایا جبریل یا اللہ حکم ہوئے. فرمایا میرا یار امت دا غم لے کے لیٹے آئی. یا اللہ کرنا کی؟ فرمایا جبریل جا میرے یار دی بارگاہ چ چلا جا تے جا کے عرض کری کملی والے میرا رب فرما رہے ہیں کالی رات میری لے لے, کالی کملی اپنی لے لے, کالیاں زلفاں لے کے راتوں رات لا مکانہ تے آ جا. آمنے سامنے گل کر لینے آ, جویں آکھو گے اوویں ہی کر لواں. جنہیں تسی
آکھو گے اسی انجے کریں گے پر میں جا میرا یار امت دے گناہاں دی وجہ تو پریشان ہے جا میرے یار نو لے کے آ تے جا کے اندر کری کملی والے آ رب فرماندا ہی کالی کملی لے امت دے کالے گناہ لے کے راتوں رات لا مکانہ تے آ آمنے سامنے گل کریے جی میں تسی آکھو گے اسی ہولو جی میں تسی آکھو گے اسی ادھر مصطفیٰ کریم علیہ السلام لیٹ گئے ادھر حکم ربی ہویا جبریل یا اللہ حکم ہوئے پر میں جنت سجا دوزخ بجا حورو گلمان نو کہے سادہ صبر کے کھلو جاؤ میرا یار آ رہے ہیں اچھا میں سادہ نہیں مثال دینا چاہنا کسے دا کو خاص پرونا آن والا ہوئے نا تے گھر دے وچ بندہ کی آندا ہے آ کلین چکو دوجا کلین پاؤ آ بیڈ شیٹ بدلو دوسری بیڈ شیٹ لے آؤ اسرانے چکو تے تکیے لاؤ فلانی چیزیں تو چکے فلانی چیز رکھو یار تیرا تے میرا کو خاص مہمان آوے اسی ساری سیٹنگ بدل دینے ہیں آ چیز بھی بدلو آ چیز بھی بدلو آ چیز بھی بدلو تے ساری کائنات بنان والے دا یار آ رہے ہیں پر میں جنت سجا دے حورا سجا دے دوزخ بجا دے آج میرا یار آ رہا جبریل علیہ السلام تیاریاں پہ کر دینے کون ہے دیوالی دے غلاموں جنت سجائی جا رہی نامکانہ دی عرص سجایا جا رہا حورا سجایا جا رہی ملائکہ کہنے لگے جبریل قیامت آن والی ہے جبریل علیہ السلام کہنے لگے قیامت نہیں آ رہی رب دا یار آ رہا ہے ملائکہ کہنے لگے تو سو کنی دیر لی کملی والے آ رہے جبریل علیہ السلام کہنے لگے لیلن ایک رات لئی آ رہے ایک رات تے گل مکیے ایک رات واسطے کملی والے آ رہے آسمانہ تے ملائکہ عرض کی دی اللہ عمر گزر گئی ہے تیرے یار نو ویکھن نو ترس گیا ربا جے یار آ رہے ایک رات تے گل مکا لیا اللہ فرمایا ملائکہ حیران نہ آئیو راتاں کنے بنائیاں نے عرض کی دی اللہ راتاں بھی تسا بنائیاں نے فرمایا دن کنے بنائے نے یا اللہ تسی بنائے نے فرمایا رات کون لے کے آؤں دے عرض کی دی یا اللہ رات تسی لے کے آؤں دے فرمایا دن کون چاڑ دے ربا تسی چاڑ دے فرمایا ایک رات تیرا بھی ہو جاؤ یار مسدرہ ٹاپ لین دیو رات ایڈی لمبی بناواں گا نہ رات مکن دیواں گا نہ یار جان دیواں ایڈی لمبی رات ہوئے گی نہ رات مکے گی نہ یار جاوے گا عزیزان گرامی یہ قدر ادھر کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم چادر نہیں تے حضور لیٹ گئے اللہ فرمایا رات ہی اتنی لمبی ہوئے گی نہ دن چڑھے گا نہ یار بولو بولو ایڈی لمبی رات ہوئے گی ایک رات تے مان دیو سدرہ ٹاپ تے لین دیو اتنی طویل رات ہوئے گی جنہ دل کرے یار رج رج ویکھے اجے ادھر آسمانہ تے تیاریاں کیتیاں جا رہی ہیں یار یار نو ملن جا رہے ہیں کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم تے جان تے آنتی تیاریاں تے ایک گل یاد رکھو کچھ مہمان ایسے ہوندے نے جڑے آ کے دروازہ کھڑکان نہ بچے نو بھیجی دے جا باپ جا کے کہہ کار کوئی نہیں تے کچھ ایسے ہوندے نے بوا کھڑکان تے بچے نو آکھیدا تو ٹھہر جا میں آپ کھولاں گا میرا یار آیا ہے تے کچھ اینج دے وی ہوندے نے جنہاں نو فون کر کے آکھیدا تیار رہو فکر نہ کرو لے آونے تے کچھ ایسے بھی ہوندی نے خاص مہمان جنہاں نو آکھیدا تسی ریڈی رہو لے وی آواں گے تے چھڈ بھی جاواں گے جدو آئی نہ رات معراج علی بلا تشبیہ و تمثیل آکھاں اللہ فرمایا سونے بس تیار ہو جاؤ لے بھی جانے ہیں چھڈ بھی جاواں گے لے بھی جانے ہیں چھڈ بھی جاواں گے ادھر کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم آپ لیٹ گئے ادھر علا مکانہ تے تیاریاں کیتیاں جا رہی ہیں محمد علی ظہوری قصوری دی روح تڑپ گئی تے کون ہے دیوالی دا غلام کہندے وا شب اسرا دیاں تیاریاں وا شب اسرا دیاں یہ جو نہیں ہے جنہی میرا جان والی ہے تسی بھی تیار ہو جاؤ وا شب اسرا دیاں تیاریاں وا شب اسرا دیاں تیاریاں عرشیاں راواں
سجائیاں ساریاں عرشیاں راواں سجائیاں ساریاں اور کس طرح سونا گیا آیا کیویں ایتھے آکے سبے عقلاں ہاریاں ایتھے آکے سبے عقلاں ہاریاں واہ شب اسرا دیاں سجایا جا رہا ادھر کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم چادر لئی تے حضور لیٹ گئے اچھا ہوں سادہ دی مثال دینا چاہنا سفر تے جانا ہوئے نا چلو اپنی مثال دے لینے پیر دی فلیٹ 11:40 تے ہن مینوں پتہ ہے میں مدینے جانا ہے تے اتوار دی ساری رات نیند نہیں ہونی ساری رات بندہ جا کے گزارے گا ساری رات بہ جانا ہے کنا ٹائم رہ گیا کنا رہ گیا کنا رہ گیا فجر پڑھ لی چلو بھی تیاری کرو جلدی جلدی ایئرپورٹ تے چلیے کیوں مینوں پتہ ہے میں جانا ہے تے نیند آنی تے میرے نبی یوں نے جڑے ساری ساری رات مصلے تے جا کے گزار دین اللہ فرماندا سونیا میں راتاں تاں تے نہیں نہ بنائیاں تسی مشقتاں چ پے جاؤ ادھی راتی آرام کریا کرو ادھی راتی قیام کریا کرو اللہ یار نوں تسلیاں دے دے کے سواندا ہے پر جدوں آئی نا معراج دی رات جیڑا محبوب کدے نہیں سوتا چادر لئی تے حضور لیٹ گئے وجہ کی ہے اج یار نو یار تے ناز ہے نا سون والا محبوب چادر لے کے لیٹ گیا ارادہ کی ہے جے ویکھنا جے نا تے جگا کے لے جائے جے ویکھنا جے تے جگا کے لے جایا جے نبی پاک علیہ السلام چادر لئی تے حضور لیٹ گئے ادھر آسمانہ تے تیاریاں پوریاں حکم ربی جبریل یا اللہ حکم ہوئے پر میں جا پھر میرے یار نو لیا چاہتی مار کوئی جاگدہ تے نہیں کوئی سارے بولو کوئی عرض کیتی یا اللہ جاگدہ نہیں جاگ دیئے جاگدہ نہیں بولو جاگدہ نہیں کون جاگ دیئے مولا علی پاک دی ہمشیر جاگ دیئے یا اللہ سارے سوگے میں جاگدہ کوئی نہیں ایک جاگ دیئے کون ام ہانی پہ جاگ دیئے جیڑی جاگ جاگ کے تیرے محبوب دی عزت تے پیرا پہ دیندی ہے حکم فرمایا ہن ایند کر سونی میٹھی ٹھنڈی ہوا چلا جدو معراج علی رات ہوندی ہے نا ہواواں ویکھے آ جے فضاواں ویکھے آ جے او ہواواں تے فضاواں تے او رات ہی دس دی جے یار یار نو ملن جا رہے ہیں فرمایا سونی میٹھی ٹھنڈی ہوا چلا سونی میٹھی ٹھنڈی ہوا چلی ام ہانی بھی سو گئی یا اللہ ام ہانی بھی سو گئی ہے حکم پھر حکم کیا فرمایا جا جبریلا تو یار لے آ جا جبریلا تو یار لے آ جا جبریلا تو یار لے آ میرا دید کرن نو جی کردا جا جبریلا تو یار لے آویں جا جبریلا تو یار لے آ میرا دید کرن نو جی کردا ہن یار نبی دے سو گئے نے ہن یار نبی دے سو گئے نے تو سدرہ تے بیٹھا کی کردا